خالق اکبر دا نام بہت بلند ہے، مل کے باواز بلند نعرہ تکبیر، ایک باری پھر آکھو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، اگلے تا پچھلے بازو بلند کر گیا آسمانی نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت دشمنات لعنت، اہل بیت دشمنات لعنت۔ ایک نعرہ لوں لگا سارے واجب سمجھ کے جواب دیو، پاک بطول دے دشمنات لعنت، پاک سیدہ دے دشمنات لعنت، ایک مل کے باواز بلند صلوات، صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، جتنا ذہنہ چلی بلند ہے اتنی بلند صلوات پڑھو۔ بھائی اجا جشن شروع ہے، صلوات سارے انہوں ہوندی ہے تے ساری بابا سے بلند پڑھو جی۔ اجا ہمیں سارے بندیاں نہیں پڑھی، جیڑا جیڑا بندہ امام زمانہ دی زیارت کرنا چاہتا ہے، کربلا دی زیارت کرنا چاہتا ہے، ایک کوئی صلوات پڑھو تے بابا سے بلند پڑھے جی۔ بڑی مہربانی مالک اللہ اس جشن دا صدقہ بانیان دی توفیق آج اضافہ فرماوے، مولا بانیان دے رزق اضافہ فرماوے۔ جیڑے میرے بھائی برون ملک نے، بھائی ارسلان حیدر، جتنے بھی بھائی نسیم عباس، مولا سب دی توفیق آج رزق مال جان وقت اضافہ فرماوے۔ مولا ایدی رات دا صدقہ میرے سمیت تو انہوں سب نو 14 دا زوار بناوے، انہاں بزرگان دا مولا سایہ سلامت رکھے، بھائی ران دی ڈیوٹی، بابا جی دی ڈیوٹی، سب دی نوکری ڈیوٹی مولا اپنی بارگاہ چ قبول فرماوے۔ تے جتنے تشریف فرماؤ جشن منا لیے، تھک دے نہیں گے جناب بھائی جان، چال لینا پڑھئے تے پھر اس تو بعد قصیدے شروع کریے۔ ایک اور صلوات پڑھو مل کے بابا سے بلند جی۔ کی ٹائم ہے اجے اتنا نہیں ہوا ہے، اچھی صلوات پڑھو جی بھائی جان۔ ہر بندہ جشن چاہ نہیں سکتا، ہر بندہ جشن منا نہیں سکتا، ہر بندے دی جورت نہیں جشن آوے تو جشن مناوے۔ بندے آدھے نو ویکھو جی ادھی رات دا ٹائم ہے، ساری ساری رات بہ رہندے جشن مناندے نے، ایک صلوات مل کے سارے بابا سے بلند پڑھو جی۔ آجو جی آجو، بسم اللہ، بسم اللہ جی، بسم اللہ جی، خیر مبارک۔ بڑے محترم واجب الاحترام بھائی نعید آباد جگ صاحب، اپنی مثال آپ مولا زندگی دراہ فرمائے۔ سر ٹھیک ہو، تھوڑے جا پڑھ لیجئے، بڑی مہربانی جناب۔ ایک صلوات مل کے سارے بابا سے بلند پڑھو جی۔ آجو آجو بھائی جان آجو۔ آج کون آیا کہ دی آمد وجود سرور عالم کا زین آیا ہے؟ کیا بات ہے جناب، بڑی مہربانی سر، مولا زندگی دراہ فرماوے۔ وجود سرور عالم کا زین آیا ہے، خدا کے چین کی بیٹی کا چین آیا ہے جناب، بڑی مہربانی جناب۔ وجود سرور عالم کا زین آیا ہے، خدا کے چین کی بیٹی کا چین آیا ہے، رسول ہاتھ پہ لے کر خدا سے یوں بولے، تجھے بچانے زمین پہ حسین آیا۔ واہ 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 واہ، ایک باری چادراں جو ہاتھ گھڑ کے بولو، سخی لالی کلندر۔ اللہ توڑی زندگی دراز فرمائے۔ رسول ہاتھ پہ لے کر خدا سے یوں بولے، تجھے بچانے زمین پہ حسین آیا۔ جڑے چہرے نے نا، چہرے جدو تکر میں مولا حسین پڑھا نا، داد بے شک نہ دیو، لیکن چہرے تے مسکراہٹ رکھنی ہے۔
سمائل ہلکی ہلکی سمائل جڑے منہ نے منہ ہوں سمجھ آئیے منہ تے منہ وہی ہے جڑا حسین دی شان سن کے خوش ہوئے جڑا حسین دی شان سن کے خوش ہوئے منہ وہی ہے جڑا حسین دی شان سن کے منہ لے جاوے نا وہ منہ نہیں کوئی فٹے منہ ہے جناب ہمیں گا جی چلو ایک ربائی اور پڑھنا آج کون آیا کہ دی آمد جو آ گیا ہے بقا کی نوید لگتا ہے تمام حسن اسی کی خرید لگتا ہے اور جسے خوشی نہیں مولا حسین کی آمد کی قسم خدا کی وہ بندہ یزید لگتا واہ واہ ایک باری ہاتھ اٹھا کے بولو حیدر حیدر آلے بھائی آ جاؤ آپ ہاتھ اچھے حیدری بھائی آپ ادھر سامنے نہیں ہو جاتے آ جاؤ میں تھوڑا جا ماحول بنا کے پڑھنا چاہنا جناب اللہ توڑی زندگی دراز فرماوے بھائی بڑی مہربانی مولا تو رنگ لاوے جسے خوشی نہیں حسنین جسے خوشی نہیں مولا حسین کی آمد کی قسم خدا کی وہ بندہ یزید لگتا ہے ایک بندہ میں نے آدھا یار توڑی شیعہ دی سمجھ نہیں آندی سرکار میری مدد فرمائے ہو توڑی شیعہ دی سمجھ نہیں آندی ساری ساری رات جشن مناؤں دے ہو توڑا پیٹ پٹاکا مکیا تے ہن خوشی شروع ہو گئی آپ نہیں مسکرائے بھائی وہ توڑا رون مکیا ہے تے توڑی خوشی شروع ہو گئی ہے میں کہ ساڑھا کی قصور ہے ساڑھے والا خوشی ہوئے توڑا بابا مر جاندہ ہے اب بچو میری طرف دیکھو یار انہی گل ہے میں کہ ساڑھے والا خوشی ہوئے توڑا بابا پھڑک جاندہ ہے اچھے ساڑھا کی قصور ہے جی توڑے بابے ساری ساری رات بہ رہندے نے ساڑھے بابے انہوں ویکھو بستریاں چ آرام کرن دے نے آرام کر دے نے سکون کر دے نے میں کہ توڑے بابیاں دی کوئی ریس ہے وہ تے جنگاں چ بھی آرام ہی کر دے او بندے رہ گئے نے بابا میں تیری گل کی تھی تو نہیں بولیا ہاتھ اچھے حیدری اللہ توڑی زندگی دراز فرماوے میں کہا توڑے بابے جنگاں چ بھی آرام ہی کر دے سن دو کام بڑے چیچا کر دے سن یا آرام کر دے سن یا پھر میں لگ دا ہے چیچا وطنی آلے ہو جنہوں ایسے اشارے دی سمجھ نہیں آئی اسے تے کدی بھی نہیں کی تھا میں لگ دا بکھا رہندا ہے بھئی ہاتھ کھولو یار مولا دا واسطہ مولا دا واسطہ میں جشن پڑھنا ہے تو انشاءاللہ پڑھنا ہے اور تھوڑے نار رل کے پڑھنا ہے تو تسی پڑھاونا ہے میں بھائی نہیں دا بات جگ نو اے چوتھے آسمان تے مجمع چھڑ کے دے کے جانا ہے نا آگو ستویں تے لے جانا ہے تو جس نہیں جانا اسے جانا ہی کوئی نہیں ہو سکیا تسی ساری ساری رات جشن مناؤں دے اسی جشنہ چ نہیں جان دے میں کہا اسی کدو توڑے والے صدا بھیجے ہے کہ سرکار آؤں گے تے ساڑھا جشن ہوئے گا نہیں تے توڑے بغیر جشن نہیں ہو سکیا میں جشن چ نہیں جانا میں کہا تیری مجبوری ہے تینوں غازی عباس دی آمد دی قسم میں او دی مجبوری دس لگا تے سر نہ لائیں ہو سکیا کیڑی مجبوری میں کہا دساں 72 کے مقابل تھے کربلا میں جو لائن شبیر کے جشن میں وہ آیا نہیں کرتے آپ کو سلام ہے آپ کو سلام ہے جڑا ہاتھ بلند ہویا سلام جوانو ہاتھ اچھے حیدری اللہ توڑی زندگی دراز فرماوے 72 کے مقابل تھے کربلا میں جو لائن شبیر کے جشن میں وہ آیا نہیں کرتے اے میرے بزرگانو سلام غازی دی قسمیں بھائی خوش آمد نہیں اینا جشن دا محول بنا دیتا ہے اور بابے جیاں بھی بنا دیتا ہے تے جڑا بابا نہ بولیا او جانے تے بارواں امام جانے میں کہا دشمن حسین تو جشن منا نہیں سکتا 72 کے مقابل تھے کربلا میں جو لائن شبیر کے جشن میں وہ آیا نہیں کرتے اور جن کے بڑوں نے مال کھایا ہو یزید کا وہ جشن حسین کا منایا جڑا حسین دا لنگر کھاندہ ہے 5 باری آکھے حیدر آگے آجائے بابا جی آگے آجائے ادھر تھوڑا مین آواز کھولے بڑا کمال چل رہا ہے آواز تھوڑا بریک کر دیں بریک اللہ تھوڑی زندگی دراز فرمائے کیا بات ہے میں مطمئن ہو کہ بھائی پڑھ دا پہ ٹینشن نہیں لینا کیا بات ہے یار اللہ تینوں اس نعرے دا صدقہ نجف لے جاوے تے جڑے نہیں لوندے انہوں نے بھی مولا کتے لے جاوے اور بھائی اگے اگے آئیو تو مولا دا واسطہ اے دو آج ہو جا میرے نوجوان پر تے آؤن ہو جنہاں نے بولنا ہے باقی پام پیچھے بھائین بڑی جگہ ہے جنہاں بولنا ہو آئین توڑی مہربانی بڑا سفر کر گیا ہے مولا دی قسمیں عدنان بھائی دا حکم سی ارسلان بھائی دا حکم بھائیران دا حکم بڑا سفر کر گیا ہے اے میں نے لندن ملے سے اللہ توڑی زندگی دراز فرماوے لو جی ایک گل اور سنا ماں
ہر بندے نو علی نہیں پچ سکدا، ہر بندے نو شاہ جی علی پچدا ہی نہیں۔ تسی سیدو میں تھوڑے دادے دی شان پڑھا تے اپنا نوکر ویکھو جڑا علی دا کھاوے تے انج انج کرے۔ بھائی ارسلان نو پتہ ہے گل میں لندن کیتی ہے تے مولا دی قسم اوتھے پنڈال کھلو گئی اے تے پھر میرے ملک دا مجمع ہے۔ ہر بندے نو علی نہیں پچ سکدا، کیوں؟ گردے خراب ہون تے پانی نہیں پچدا، میدا خراب ہوے تے روٹی نہیں پچدی، خون خراب ہوے تے علی نہیں پچدا۔ او بچیو ہاتھ چاؤ جنو علی پچدا، ہاتھ اٹھاؤ حیدر۔ اللہ تھوڑی زندگی دراز فرمائے۔ بھائی آپ کی بھی ڈیوٹی قبول ہو، یہ آپ کا بیٹا ہے، مولا زندگی دراز فرماوے۔ خون خراب ہوئے تی علی، ایک بار یہ کیا خون خراب ہوئے تی علی۔ انکل جی میرے بھائی تھوڑے واسطے پڑھ لگا، تسی پیر مشتاق شاہ جی انہوں انج داد دیتی ہے جی میں مولا دی قسمیں تسی جوانی تھوڑے تی آئیے کہ وہ ہوندہ ہی جوان ہے جدے اندر علی ہوئے۔ انجی گالے او جوان ہوندہ جدے اندر علی ہوئے۔ تے میرے بھائی پڑھ لگا تے کیمرے علیہ کیمرہ گماویں، ہر بندے نو علی نہیں پچ سکتا، کیوں؟ غلط کو صحیح اچھا نہیں لگتا، بزدل کو جری اچھا نہیں لگتا، ولایت ماں کی شرافت کا نام ہے علوی، نجائز بچوں کو علی اچھا نہیں۔ تیرے اگلے پچھلے ہاتھ اٹھاؤ حیدر۔ پردے میں کی اللہ توڑی زندگی دراز فرماوے۔ ولایت ماں کی شرافت کا نام ہے علوی، نجائز بچوں کو ولی اچھا نہیں لگتا۔ پڑھیے قصیدے، میرا دل ہے جنہیں بندے رہ گئے نے انہیں قصیدے پڑھیے، او دے واسطے نہیں میں پڑھنا جنہیں انجنج کری جانا ہے، جڑا بولے گا انہوں قصیدہ سناواں گا او دے واسطے۔ چاچا جی بڑے خوبصورت لگ دے ہو، مولا دی قسمیں او بابے ہوندے ہی چنگے نے جڑے علی دی شان چ بولن، انہاں بابیاں دا کی کرنا جڑے وٹ پا لیندے۔ آؤ جی قصیدہ پڑھیے، سر جی اور تھوڑی سی مدد کریں، بڑا کمال ہے۔ اللہ امام زمانہ دا صدقہ اج دی رات دا صدقہ تینوں 50-60 ساؤنڈ ہور دوے، اللہ پاک تیری زندگی دراز فرمائے۔ بڑے کمال بھائی ہیں، اللہ بانیان دی توفیق آچ اضافہ فرماوے۔ پہلا قصیدہ مولا حسین دا، پھر مولا عباس دا، پھر جویں جویں آکھو گے پڑھی جاواں گا، ہولی بول دے ہو۔ ایک بار آکھو سبحان اللہ، پھر آکھو سبحان اللہ، پڑھیے پھر مولا حسین دا قصیدہ۔ انکل جی ایک قصیدہ واللہ بخدا، اے ممبر حسین ہے، میں یکم نو بھی جشن پڑھیا، دو نو بھی پڑھیا، ترے نو بھی پڑھیا، لیکن کل شروع کیتا ہے قصیدہ، میں پہلے دن ہور پڑھدا رہا، ایک قصیدہ کل شروع کیتا ہے۔ کون ہے حسین؟ میرے دل شیعہ سنی برا بیٹھے ہو، اسی پاک مصطفیٰ دے نواسے دا صدقہ آج مانگ لئیے۔ اندی گالے کون ہے حسین؟ پوری توجہ کرنی۔ ہاں مولا حسین دا شان نرالا، شان نرالا، مولا حسین دا شان نرالا، شان نرالا، مولا حسین دا شان نرالا، شان نرالا، مولا حسین دا شان نرالا، شان نرالا۔ بیٹا ہاتھ کھولے بھائی، مدد کریں گے، وعدہ اوکے، آپ میری مدد کریں گے، وعدہ ہوا، آئیں پھر۔ مولا حسین دا شان نرالا، شان نرالا، مولا حسین دا۔ بابا جی اور کوئی بولے نہ بولے، تھوڑے مولا دی قسم ہے میرا ساتھ دیو۔ کیڑا نرالا ہے، کیڑا پہلی سطر؟ شان نرالا، شان نرالا، مولا حسین دا کیڑا بھائی؟ شان نرالا، نانا ایدہ کملی والا، جڑا نبی دا نوکرے ہاتھ چاوے، بولو سیدی مرشدی،
جڑا پاک مصطفیٰ دا نوکر ہے جے شیعہ نانا بولیا تو ساڑھا شیعہ چو نہیں. ایک باری آکھو سیدی مرشدی سیدی مرشدی غلام ہے علی لالی کلندر. سبحان اللہ. زنگا درازنی مولا حسین دا شان نرالا شان نرالا. آپ کو سلام ہے. میں آپ کی وجہ سے پڑھ رہا ہوں قسم سے. شان نرالا شان نرالا مولا حسین دا شان نرالا شان نرالا. نانا دا کملی والا مولا حسین دا شان نرالا شان پھر پڑھا پھر نوکرہ مولا حسین دا شان نرالا شان نرالا. نانا دا کملی والا مولا حسین دا شان نرالا. ناراض نہ ہوئو جڑے انجن پہ کر دیو نا جدی جتی عرش تے جاوے نا وہ حسین دا نانا ہے. مولا حسین دا شان نرالا شان نرالا مولا حسین دا شان نرالا شان نرالا. نانا دا کملی والا مولا حسین دا شان نرالا شان نرالا. آدھے ادھر آئے. شان نرالا شان نرالا. نانا دا کملی والا مولا حسین دا شان نرالا. جڑے ماتمی ہو ہاتھ چاہو. ماتمی الحمدللہ. جڑے کھلوتے ہو تو اڑے بھی کوئی ہے ماتمی پھر ہاتھ دکھا دیں کوئی بات نہیں میں آپ کا بھی دیدار کر لوں. اینج کر کے کھلوتے نے مولد آواز تھا توجہ کرنی. جڑے ماتمی ہو جے انکل جی ماتمی نہ بولے پھر تو میں دکھ لگنا ہے نا. میں انہاں دی شان پڑھا تے اگوں انج کرنا ارمان تے لگنا نا یار. میں تہاڈا رتبہ دساں. ایک بندہ آندا ہے اے جڑے ماتمی نے نا ایک قبر کولوں نہیں ڈردے معاشر کولوں نہیں ڈردے. ایک کیوں نہیں ڈردے بھائی جان میری طرف دیکھے گا. ایک کیوں نہیں ڈردے میں کہ دساں انہاں نوں ماں نے ادھر کیڑا ماں نے میں کہ دساں ماتمیاں دا قبر حشر وچ ماتمیاں دا قبر حشر وچ لال علی دا ہے رکھوالا. آہا جدا حسین رکھوالا ہے حج آوے حیدر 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 علی لالی کلندر. ہائے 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 ہائے. سلام ہے بھائی. مہربانی بابا جی بڑی مہربانی. اللہ دنیا دراز فرماوے. مولا حسین دا شان نرالا شان نرالا مولا حسین دا شان نرالا. جلدی جلدی ختم کریں اور جلدی جلدی کھا لیں اور جلدی جلدی بھائی کھا لیں. ہمیں ایتھے نہ پھنس جاوے داد دیں دے. جلدی کریں مولا کا واسطہ جلدی کھا لیں. کوئی بات نہیں مولا کا لنگر ہے. لیکن لنگر ہوں جدو میں سطر پڑھ لواں پھر دے ہو انہاں وے لنگر دے چکراں چی رہن. میرا جشن لنگر چی لنگ جاوے. مولا حسین دا شان نرالا شان نرالا مولا حسین دا. بابا جی سرکار بھائی جان بھائی کیمرے والے جدو میں سطر پڑھا ذرا کیمرہ گھمائے. اوکے اوکے لو پھر تشریح نہیں بغیر تشریح تو کافیہ ویکھو. کافیہ نرالا والا ہائے ہائے رکھوالا بھائی کافیہ دیکھ کوئی تشریح نہیں. مولا حسین دے دشمن نال گل کر لگا جڑا اندر جشن منانا بدعت ہے. مولا حسین دا
हाय अंकल जी मौला हुसैन दे दुश्मन उते मौला हुसैन दे दुश्मन उते लानत करदा अल्लाह ताला आहा आहा जेड़ा ए इबादत करदा है हाथ विखावे जेड़ा हुसैन दे दुश्मन ते लानत करदा है हाथ आवे ते 5 बारी अख है जश्न होने गया तेरे उठने सलाम है हाथ जाओ है दर्जी अदनान भाई राजी हो जिनके अदरादन सुभान अल्लाह क्या बात है यार अल्लाह तेरी जिंदगी दराज फरमावे यार तू ते बंदे जगा छड़ना है तेरे नाल दे ते बंदे चाहिए ने 5-7 एक वो नुकर च भी होवे ना जेडे हंज पे करते हो तुहानू पता लगे मेरा बिराउन थकना नहीं तो मैं 500 वापस ले लेना जिनके दराज नहीं मौला हुसैन दा शान निराला शान निराला मौला हुसैन दा शान निराला शान निराला बाबा जी सरकार अंकल जी ऐ जिक्र अहले बैत कुरान तो घट नहीं ऐ सतर मैं पीछे पड़ गया पखियाले एक काला खता लाहौर तो तकरीबन अद्धे घंटे 40 मिनटों का रस्ता है नहीं जग सब जानते हैं उतों मैं निकलिया पढ़िया मैं आधा घंटा लेकिन ऐ सतर पढ़ी कुरान की कसम में पंडाल खड़ा हो गया मैं उत्थे दसिया जो मैं चीचा वतनी जा रहा वहाँ जो थोड़े म्यार दे बोले तो मैं तुम्हें आके दसांगा मौला दा वास्ता ये जी सतर है ये मेरे सैयद ने सरदार ने शाह साहब असी लाहौर जा रहे थे इन्हें आख्या अलवी साहब एक सतर मेरी तरफों भी लिखो तो वो कुरान की कसम हुण तक जिथे पढ़ी है ना बंदे जमीन ही मल सके पुछो कलबल भी केड़ी सतर शाह जी तुसी जानो तो थोड़े मरीद जानन मैं तो सतर पढ़ लगा केड़ी सतर है 3 शबान नू आया हुसैन हाय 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 केड़ा हक आपको सलाम है ये मेरे बुजुर्ग जिंदाबाद है ये मेरे भाई जिंदाबाद है इंज नहीं जी अज तुसी ओ पखियाले वाले नालों वधो ते मैं उन्होंने जाके दसा चिट्टी रोड ते कि मैं एवें नहीं चिट्टी रोड छड्ड के गया मैं कई बंदियां दे विच गया वां अज़ादारां दे विच गया वां सतर दा वजन करियो 3 शबान दा आया हुसैन 3 शबान दा आया हुसैन 4 नू आया अलमा वाला हुसैन दा शान निराला हाथ उठा हैदर अच्छा जी मैं पढ़ देना ये भाईरा ने कोई चिट भेजी है ये भाई अदनारा नु भाई फिर पढ़ देना ए भाई अदनारा नु दिखाओ ओके सर लो फिर मेरा तो जश्न हो गया मेरी नियाज हलाल है ओके तो करो ओके जनाब लो फिर ए चिट जे बिच पा लेना वा किसी को पता ना लगे की आख्या है मौला हुसैन दा शान निराला शान निराला मौला हुसैन दा शान निराला शान ये डायरियां बंद ते बगैर डायरी ते मौला दी कसमें सतर नहीं लिखी एदी कीमत दे दियो जदों बुलाए गए उदनान भाई मैं सलूट मार दवांगा रिकॉर्ड हो रही है एदी कीमत दे दियो भाईजान मौला दा वास्ता कुछ बंदे रह गए जिन्हें जमीन मली एदी कीमत दे दियो ये अरसलान भाई सुन रहे हैं उनके लिए शान निराला अल्लाह रंग लावे चाचा चाचा जी इधर ही खड़े होना इधर ही सदर पने लगाओ आपके लिए छड़ के हुसैन नो जन्नत नहीं लभने छड़ के हुसैन नो जन्नत नहीं लभने पावे हो
Maskalandar, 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 Hakkalandar, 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 Maskalandar, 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 ho adan halali mawalis akhada Maskalandar, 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 Maskalandar. بھائی جڑا سیون جانا چاہتا ہے ہاتھ آ کے بولے مسکلندر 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 ہو سارے حلالی موالی سارے آخدا مسکلندر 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 ہاتھ اٹھاؤ حیدر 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 علی لالی کلندر